السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اگے مدینے پاک دی شان تے چند اشعار پڑھے نے، ہن مصطفیٰ دی شان تے ذرا میں چند اشعار پڑھنا چاہنا وا، آؤ ذرا سماعت فرماؤ۔ کڈا سونا نام محمد دا، اس نا دیاں ریساں کون کرے۔ کڈا سونا نام محمد دا، اس نا دیاں ریساں کون کرے۔ اعزاز حلیمہ دائی دا، او جنوں ملیا محبوب خدائی دا۔ اعزاز حلیمہ دائی دا، او جنوں ملیا محبوب خدائی دا۔ او جندی گود وچ والی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے۔ کڈا سونا نام محمد دا، اس نا دیاں ریساں کون کرے۔ آؤ ذرا ایک اور سناواں۔ محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی۔ زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی۔ اور بھی سنا دیئے؟ سنا دے سنا دے۔ سانو دسیا زمین آسمان نے، سانو دسیا زمین آسمان نے، او ساڈے نبی دیاں اچیاں شاناں نے۔ سانو دسیا زمین آسمان نے، ساڈے نبی دیاں اچیاں شاناں نے۔ اے خدا دیاں پنج اذاناں نے، اے خدا دیاں پنج اذاناں نے، ساڈے نبی دیاں اچیاں شاناں نے۔ اے دیندیاں گواہی زباناں نے، اے دیندیاں گواہی زباناں نے، ساڈے نبی دیاں اچیاں شاناں نے۔ جزاکم اللہ خیر، احسن الجزا۔ یہ ساتھی سماعت بھی فرمان، سنن بھی، انہوں لائک بھی کرن، شیئر بھی کرن، کمنٹ بھی کرن، اور اس چینل نو سبسکرائب بھی کرن۔ جنہیں تسی ساڈے نال محنت کرو گے، کوشش کرو گے، انشاءاللہ اسی تہاڈی فرمائش بھی پوری کران گے۔ تسی ساتھی ساڈے نال چلو گے، اسی تہاڈے نال چلان گے انشاءاللہ العزیز۔